मेरे
دے میرے مرشد کامل پیر سیالا کردا جان دل دا شیشہ صاف کرے لگ پالا تو آقا میں بندہ تیرا ویکھدا اوگن میری تو آقا میں بندہ تیرا ویکھدا اوگن میری لنگر ویکھ کرم دا جاریا ملیا دروازا لنگر ویکھ کرم دا جاریا ملیا دروازا رحمت رب رحیم دیتھے وسدی بے اندازا تو آقا میں بندہ تیرا ویکھدا اوگن میری ساگے ہزاراں در تیرے نے سوالے میرے جے کے ساگے ہزاراں در تیرے نے سوالے بے مراد مرادا پاویں کوئی نہ جاوے خالے تو آقا میں بندہ تیرا ویکھدا اوگن میری عرض حمید فقیر گزارے در تو دور نہ کرنا عرض حمید فقیر گزارے در تو دور نہ کرنا تیرا ہو کے جینا سکھیا تیرا ہو کے مرنا تو آقا میں بندہ تیرا ویکھدا اوگن میری ویکھدا اوگن میری تو آقا میں بندہ تیرا ویکھدا اوگن میری